نے ملنا ہے. اس لیے کہنا وفا حضور نال کر. قیامت تک جڑا حضور نال پیار کرے گا رب نے قانون بنا دیتا, پاس کر دیتا, قرآن بنا دیتا. مدینے والے دی حدیث ہے جو میرے نال پیار کرے گا قیامت والے دن میرے نال ہوے گا. پھر کرنا تے مدینے والے نال پیار چاہیے نا. بیلیاں سجنا نو چھڑ کے حضور نال وفا کرو جے دے وچ کچھ ملنا. قبر جدو جانا ہی جدو سارے چھڑ جانا ہے میرے نبی نے فرمایا فرشتو پیچھے ہٹ جو میرا غلام آ گیا ہے. جڑے کہندے سی مراں گے نال تیرے اج انہاں وی بازیاں ہاریاں نے. جڑے ترسدے سی دیدنوں دن راتی اج انہاں وی باریاں ماریاں نے. او جڑے ترسدے سی دیدنوں دن راتی اج انہاں وی باریاں ماریاں نے. باغ وچ جد خدا نے وال کھولے پنچھی اڈ گئے مار اڈاریاں نے. ممن دی بوٹیاں جھوٹائی جگ سارا کمری والے دیاں سچیاں یاریاں نے. حضور نال وفا کرو. حضور نال وفا کرو. جڑا حضور نال وفا کردا ہے رب دی قسم جتھے کوئی نہ ساتھ دے گا میرے آقا تشریف فرماؤ. حضور نے فرمایا قیامت والے دن گناہ کبیرہ والے دی میں سفارش کروں گا جنہ کوئی نہیں ہوندا میں محمد ہوں. برادران ملت بڑی عقیدت محبت دے نال محفل دا انعقاد کیتا. بھائی محمد شوکت علی نے دعا کرو اللہ پاک اس کا رت اپنی رحمتوں دا نزول فرمائے. اللہ نے دلوں دے نیک ارادے پورے فرمائے. جتنے بھی احباب مہمانان گرامی ثناخان مصطفیٰ عشاقان مصطفیٰ غلامان مصطفیٰ تشریف لے کے آئے یقیناً سارے مبارکباد دے مستحق نے. مبتا نال ذوق نال شوق نال تسی سنیا. میں گنہگار نے جڑا سبق سنایا دعا کرو اللہ قبول فرمائے. اللہ حضور دے عشق وچ مرنا تے جینا نصیب فرمائے. وما علینا الا البلاغ المبین.